رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. آمنت بالله صدق الله العظيم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. لمبی رات جدائیاں والی تے گزرے سیوریاں دی کون لے آوے اج خبر محمد تے سجنا دور گیا دی تے وچھڑ جنا دے دل برے جان دے تے کون روے مڑ تھوڑا روگاں وچو روگ محمد تے جس دا نام وچھوڑا تے صبح سویر دی کالی کوئلے تے نہ بول غماں دی بولی نہ وس تیرے نہ وس میرے تے لکھیا پہ گیا جھولی تے ٹر گئے نے دلدار دلا دے تے نال ہی لے گئے ہاں سے دل نہیں لگدا یار محمد تے ہن جائیے کیڑے پاسے. اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا نبی کریم سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات والا صفات ہدیہ درود و سلام تو بعد حضرات محترم اج دی محفل پاک بسلسلہ اصال ثواب ملک غلام رسول صاحب مرحوم
آپ دی روح نو اس محفل پاک دا اصال ثواب واسطے اہتمام فرمایا گا۔ جمیع علماء کرام، ثنا خانان مصطفیٰ، ساڑھے حسنین بھائی، اللہ تعالیٰ سارے انہوں سلامت رکھے۔ وقت بہت زیادہ ہو گیا، بلکہ بہت زیادہ نہیں، بہت ہی زیادہ ہو گیا۔ ایک تو انہوں نے بھی تھوڑا زیادہ ہو گیا، یہ جڑی آخری سٹیج ہے نا بھائی بہت ایک تک نا ایک کھان پین نے ایک حد ہونی ہے۔ بندہ جس پہ رج ونجے نا وہ تسی اس نے سامنے حلوہ نہیں سونے نے نوالے رکھو تو آکسی باس جی میں ہونا تے اتھے 4 سپیکر لگے ہون تے گھنٹہ 2 بیٹھ کے بندہ سونے تے بندہ آنا جی بس میں ہونا رج گیا۔ لیکن ماشاءاللہ تواڈے چہرے دس رہنے کہ نہیں استاد جی اسی سن سا بس زیادہ لمحہ وقت نہیں، او پلیٹا مینوں نظر آ رہی ہیں تے تواڈے چہرے بھی مینوں نظر آ رہے نے۔ تساں صرف محبت نال پیار نال ایک دفعہ سبحان اللہ کہنا ہے۔ میں اپنی گفتگو کرنی ہے جتنی دیر تک استاد نظراں استاد نہیں ہیں او دروازے تے ہون کہ ادھروں جو ہی درود نہ سامان آسی تو انشاءاللہ میری حاضری ختم۔ بھئی ہن انتظامیہ نے مرضی ہے، استادہ نے مرضی ہے، ادھے گھنٹے بعد آنن تاں مرضی نے، دے 20 منٹ بعد آنن تاں مرضی نے۔ تسی ایک دفعہ محبت نال بولو ذرا سبحان اللہ۔ ملک بلال صاحب شرجیل بھائی آپ دے والد محترم اج دنیا تو چلے گئے، ایک دن سب نے جانا ہے، لیکن یاد رکھو جتنے بزرگ بیٹھے نے میرے سامنے بابے بیٹھے نے، اے جدو چلے جاننا پھر رونق ختم ہوئے نہیں، برادری نہیں رونق ختم، گھرے نہیں رونق ختم۔ اے گھر بیٹھے ہو وننا تے چاچے بھی آوے نے، مامے بھی آوے نے، رشتہ دار بھی آوے نے، بیارہ ونیام والا غلام رسول اور گھال حسن، لیکن ہن نہیں نہ آئے، آج نظر نہیں نہ آ رہے تے اے ہن 7 دن یا جتنے بھی دیہڑے گزر گئے، اے آکھن یارہ ہن کے ونیاؤں تھے، جس دم نال پریت اساڈی او دم نظر نہ آوے۔ میں کوشش کرسا انشاءاللہ والدی شان دے حوالہ نال توجہ کرے ہو دوستان محترم، وقت بڑا تھوڑا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے 2 حکم دیتے نے۔ پہلا حکم میرے اللہ نے فرمایا عبادت اللہ دی کرنی ہے، دوسرا حکم میرے رب نے فرمایا عبادت اللہ دی کرنی ہے، دوسرا حکم فرمایا والدین دے نال حسن سلوک کرنا ہے۔ والدین نال کی کرنا ہے جی؟ ہائے ہائے ہائے، سنے ہو ذرا توجہ کریں ہو دوستان محترم۔ خالق کائنات مالک کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا عبادت صرف اللہ دی کرنی ہے، اللہ تو علاوہ عبادت دے لائق کوئی نہیں ہے۔ دوسرا حکم میرا اللہ فرما رہا خیال کرنا ہے جدو والد یا والدہ بڑھاپے دی حالت دی اندر پہنچ جانا، جدو بابے دے ہتھاں دی جناب طاقت ختم ہو جائے، جدو بابے دی اکھاں دی بینائی ختم ہو جائے نا، پھر خیال کرنا ہے میرا اللہ قرآن دے اندر اعلان فرما رہا ہے اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما۔ اج پچھو نہ ملک بلال دے کولو، اج پچھو نہ شرجیل دے کولو باپ نظر نہیں آ رہا ہے، وہ باپ جدائیاں دے کے ٹر گیا ہے، ساری برادری آئی بیٹھی ہے، رشتہ دار موجود نے، عزیز و اقارب موجود نے، لیکن اے بچے کہندے ہونگے کہ ٹر گیا میرے دل دا جانے تے میں اچھرو بن کے ڈولے گئی، ایک مایا تیری یاد نہیں بھول دے تے باقی ہر شے جگ دی بھول گئی۔ اج باپ نظر نہیں آ رہا، یقیناً انہاں بچیاں دے دل وچ آواز نکل رہی ہوئے گی، بچے کہندے ہونگے کہ آ دردہ ہن دل میرے نو تے کر دے بیرا بیرا، اس محفل وچ نظر نہیں آندا تے سونا پیارا باپ جو میرا۔ یقیناً بلال کہندا ہوئے گا
یقیناً شرجیل دے دل وچ آواز نکل رہی ہوئے گی، شمریز دے دل وچ آواز نکل رہی ہوئے گی، یقیناً ایک کہندے ہونگے اپنے انداز دے اندر، بڑے خوبصورت انداز دے اندر اپنے دل دی کیفیت نو بیان کردے کہندے ہونگے کہ جس دے نال سیرون کے گھر دے، ہاں ہاں ایک کہندے ہونگے انہاں دے دل دی آواز ہے، دل وچ آواز نکل رہی ہوئے گی کہ جس دے نال سیرون کے گھر دے تے ٹر گیا او گھر والا، دل نو ایک پل چین نہ آوے تے دے گیا روگے نرالا۔ او سجنا کائنات دی ہر شے مل جائے گی، روپیہ چلا جائے دوبارہ مل جائے گا، پیسے چلے جان دوبارہ مل جان گے، جائیداد چلی جائے دوبارہ مل جائے گی، پر میرے بھائیا جدو باپ چلا جائے، ہائے ہائے باپ چلا جائے نا، ماں چلی جائے نا، پھر کتھوں لے کے آؤ گے؟ وہ سجنا ماں بھی نہیں مل سکتی، باپ بھی نہیں مل سکتی، روپیہ چلا جائے دوبارہ مل جائے گا، جائیداد چلی جائے، قاری صاحب حافظ صاحب بابا جی دوبارہ مل جان گی، لیکن سجنا جدو باپ دا سایہ اٹھ جائے نا، باپ جدو چلا جائے وہ کتھوں لے کے آؤ گے؟ باپ بھی نہیں مل سکتا ہے جناب والا، ماں بھی نہیں مل سکتی ہے۔ انہاں دے کولو پچھو نا جڑے بابے بیٹھے ہوئے نے، انہاں دے کولو پچھو، میں اس دنیا دا تجربہ تواڈے سامنے بیان کر رہا ہاں۔ وہ سجنا روپیہ ہوے گا تے دوست پیار کر دینے، پیسے ہون گے تے دوست پیار کرن گے، روپیہ ختم پیسہ ختم تے دوستیاں ختم ہو جاندیاں نے۔ میں بڑے بڑے جگری یاراں نو ویکھیا اے جڑے صبح شام اکٹھے رہندے سن، لیکن ایک دوست ایکسیڈنٹ ہو گیا ہے تے دوسرا دوست ہاسپٹل دے بیڈ تے آ گیا ہے، تے پہلے دوست پہلے دن بھی ملن واسطے آیا ہے بابا جی، دوسرے دن بھی ملن واسطے آیا، تے تیسرے دن ہاسپٹل والے دوست نے ہاسپٹل دے بیڈ تو فون کیتا، یاراں اج 3 دن ہو گئے نے تو میں نو ملن واسطے نہیں آیا ہے، تے اس دوست نے فون کیتا، یارا میرے اپنے بھی بڑے کم نے نا، میں ہر روز ہاسپٹل دے اندر تے تینوں ملن واسطے نہیں آ سکدا وا، لیکن توجہ کریو ملک غلام رسول صاحب دی اصال ثواب دی محفل وچ آنا لیو، میں نہ گناہگار اکھاں نال تکیا اے، پتر چارپائی تے آ گیا اے، پتر ہاسپٹل دے بیڈ تے آ گیا اے، یا او دے سامنے ماں کھلوتی ہوئے گی یا او دے سامنے باپ کھلوتا ہوئے گا، ہائے ہائے او جدو تک باپ زندہ ہوئے نا رشتہ دار بابا جی پیار کر دینے، باپ زندہ ہوئے برادری والے پیار کر دینے، لیکن باپ دا سایہ اٹھ جائے، باپ دا سایہ اٹھ جائے نا، رشتہ دار بھی پیار نہیں جے کر دینے، عزیز و اقارے بھی پیار نہیں کر دینے۔ میاں صاحب فرماندے نے کہ دکھیے دی گل او یارو دکھیا جانے تے سکھیے نو کی خبراں، موت جنا دے ماں پہ مارے تے او تک تک رون دے قبراں، آئے ہائے ہائے اے باپ زندہ ہوئے نا سارے پیار کرنگے، رشتہ دار بھی پیار کر دینے، عزیز و اقارب بھی پیار کر دینے، لیکن سجنا جدو باپ دا سایہ اٹھ جائے نہیں یقین آندہ تے چلا جا کدے جناب سواں اڈے تے تینوں چھوٹے چھوٹے بچے مل جانگے جڑے انڈے فروخت کر دے نظر آندے نے، ٹریکٹر دی دکان تے کم کر دے نظر آندے نے، موٹر سائیکل دیاں دکانہ تے کم کر دے نظر آندے نے، ہوٹل دا ٹیبل صاف کر دے نظر آندے نے، وے جا کدے انہاں بچیاں کولو پوچھتے سہی نا، اے بچیو
بچیو ہوٹل تے کم کیوں پہ کر دے ہو؟ اے بچیو ٹریکٹر دی دکان تے کیوں کم کر رہے ہو؟ بچے ایک کو جواب دین گے بابو جڑے بچے سکول دا بیگ لا کے جا رہے انہاں دا باپ زندہ ہے تے میرا باپ دنیا تو ٹر گیا ہے۔ اے دوستان محترم توجہ کرے ہونا، باپ زندہ ہوئے تے ہر رشتہ پیار کرے گا، لیکن جدو باپ دا سایہ اٹھ جائے پھر میاں صاحب فرماندے نے کہ بھائی بھائیاں دے و یارو در دی ہون دے تے بھائی بھائیاں دیاں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ آخری گلاں نے میریاں اپنے دل دی تختی تے لکھ کے لے جائیو۔ اے سجنا میں کلی کلی اعلان کر داواں، اگر اللہ تینوں 4 پتر دے نا اللہ دی بارگاہ دے اندر دعا منگیا کرنا، اللہ ایک بیٹی تینوں ضرور دے۔ لوگاں نے مینوں کیا چشتی صاحب کیوں بیٹی دیاں دعاواں منگوان دے چلے جا رہے ہو؟ میں کیا سجنا میں بڑے بڑے لوگاں دے جنازے ویکھے نے، جدو میت بابا جی گھر دے اندر آ جاوے نا پتر کہندے نے جلدی کرو جنازے دا وقت ہو گیا ہے، رشتہ دار کہندے نے جلدی کرو جنازے دا وقت ہو گیا ہے، لیکن سجنا ایک بیٹی ہوندی ہے جڑی چارپائی نال پکڑ کے کہندی ہے چاچا اللہ میرے باپ دی میت نو نہ لے کے جاؤ نا، میں اپنے باپ دا دیدار کرنا ہے۔ ہاتھ بن کے عرض کرانگا آج دی محفل پاک دا جناب اس سبق دے نتیجہ لے کے چلے جاؤ، اور بیٹیاں نو زحمت نہیں سمجھنا ہے۔ میرے نبی نے فرمایا صحابہ بیٹا نعمت ہے، بیٹی رحمت بن جاندی ہے۔ اور سنیو ذرا جناب والا میاں صاحب فرماندے نے کہ بے شک پتر مٹھے میوے ہوں دے تے رونق ہوندی گھر دی، پر دھیاں جئی کوئی شے نہ محمد تے شمع پر آئے گھر دی تے دھیاں لئی پردیس و بابل تے پتراں لئی جاگیراں، دکھ سکھ سینا کچھ نہیں کہنا تے اے دیاں تقدیراں پڑھیے لائے ہاں اللہ۔ کوئی زبان خاموش نہ روے جتنی دیر تک جناب اس سامان واسطے صفحہ بنائیاں جا رہی نے، ہر بندہ مل کے پڑھ لوے حق لا الہ الا اللہ یا محمد سرور صلی علی پڑھو لا کئی پتر نے پیاریاں مائیاں دے، کئی ویر نے پہنا پائیاں دے، سب دے گئے داغ جدائیاں دے پڑھو لا الہ الا اللہ۔ میاں صاحب فرماندے نے کہ لگیاں والے وہ لوگ کو چپ نہیں کرے دے تے توڑے دئیے لکھ دلا سے دے گیا سجنے وچھوڑا ڈاڈا تے ہون جائیے کیڑے پاسے تے لے ہو یار حوالے رب دے تے میلے 4 دنا دے، اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملان